رائے محمد یار کلیار صاحب، رائے شبو کلیار صاحب۔ سر، تہاڈے جیہا زور تاں میرے کول کوئی نہیں، لیکن گل سنائیساں، کوشش کریساں۔ تہاڈے ماحول دے مطابق ساجی رائے عتیق صاحب، وفا جدن وی تحریر ہوسی، حسین باجھوں ادھوری ہوسی۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ وفا جدن وی تحریر ہوسی، رائے عقاب صاحب، حسین باجھوں ادھوری ہوسی، گل نبھاون دی جد وی السی، حسین ہوسی تاں پوری ہوسی۔ واہ، واہ، واہ۔ سر، اک دوہڑا ہے جی۔ مقسوم وچ نکھڑن لکھیا ہا، پئیاں ماراں آن کرتیاں، انج اجڑیاں ویہڑے گھاہ جم گئے، لئیاں چربلی مل پڑچھتیاں۔ واہ، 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 واہ۔ ہویاں دیگر وطن توں بے وطنا، تساں انج آ گوٹیاں کتیاں، ایہو دکھ ہے قبر دی کت توڑی، اکھیں تین سدھراں دیاں وتیاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اور عاقب صاحب، تیرے راہ تے مخملی چہریاں توں مینوں رنگ اگرڑدے یاد ہن۔ واہ جی واہ۔ تیرے راہ تے مخملی چہریاں توں مینوں رنگ اگرڑدے یاد ہن۔ میرا سجن سکول دی فیساں وچ تیرے پیسے تھڑدے یاد ہن۔ ہائے ہائے، واہ جی واہ، کیا بات ہے راضی صاحب۔ کے نال شریکاں دے کنڈے ہاں اچ پڑدے یاد ہن۔ بے لوڑیا تیری لوڑ پچھے ات جا جا جڑدے یاد ہن۔ واہ، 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 راضی صاحب، واہ، واہ، کیا بات۔ جناب رائے مکبر کلیار صاحب دی نذر، انہاں دا حکم ہے کہ دوبارہ پڑھو۔ مقدس؟ مقدر جی، معذرت۔ تیرے راہ تے مخملی چہریاں توں مینوں رنگ اگرڑدے یاد ہن۔ میرا سجن سکول دی فیساں وچ تیرے پیسے تھڑدے یاد ہن۔ تینوں ویکھ کے نال شریکاں دے کنڈے ہاں اچ پڑدے یاد ہن۔ بے لوڑیا تیری لوڑ پچھوں ہتھ جا جا جڑدے یاد ہن۔ اور سر، دربار تے مشاعرہ ہے، اس دے حوالے نال ناصر دائب صاحب، بھائی عاقب ستیانوی صاحب، اک نکی جیہڑی نظم ہے کہ پیرا دے تعویذ اجے آ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ خاص کر کے جیہڑے میرے بھرا بیٹھے نیں، انہاں دے واسطے۔ پیرا دے تعویذ اجے آ، جیہڑا میرے کم آ جاوے۔ ہائے ہائے۔ مرض تاں ساری بجھی بیٹھا۔ واہ جی واہ، واہ جی۔ مرض تاں ساری بجھی بیٹھا ہے۔ مرض آن روحانی لگی، نہیں کوئی سٹ جسمانی لگی۔ اور دس کوئی ایسی سورت پیاری، جیہڑی روز تلاوت کر کے راضی اس نوں بھلاں میں، وت نہ اس تے ڈلاں میں۔ واہ واہ، واہ واہ، جیو رمضان صاحب، جیو۔ اور دوہڑا اے کہ میرے سر تے میری جان توں باہلی، رکھی ہجراں دی چا پنڈ ای۔ چنگا رہیا دوپہر اڈا کے، کر لئی توں دیگر کنڈ ای۔ کدی سوچیا ای اوہدا کی بنسی، جنوں وطن تے چھوڑیا بھنڈ ای۔ جیہڑا لون تے راضی ولچ ونجے، ہن کون کھویندا کھنڈ ای۔ ہائے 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 ہائے، جیو راضی صاحب، جیو۔ سر عاقب صاحب، تساں اک ماحول چھیڑیا ہویا غزل دا جی۔ ایہہ غزل تہاڈی نذر۔ جناب عبدالرحمن مان صاحب، بھائی مظہر فخر صاحب، جداں کوئی نکھڑے مدتاں دے سرے بازار ملدے ہن، جداں کوئی نکھڑے مدتاں دے سرے بازار ملدے ہن، گلے لگ کے بڑا روندن تے وارو وار ملدے ہن۔ واہ واہ، واہ واہ۔ اصل غلطی ایہہ کہ میں ہنجار پہلے پڑھدا پیا تے تہانوں جیہڑا نا تہاڈا ذوق کوئی نہیں بنیا ہویا۔ راجہ صاحب، راجہ صاحب بیٹھے جی۔ اور جداں کوئی نکڑے متاں دے سرے بازار ملدے ہن، گلے لگ کے بڑا روندن تے وارو وار ملدے ہن۔ استاد صاحب، کہ میرا دل ہے جو آپس وچ کوئی رشتہ بنا لئیے، ساڈے احباب ملدے ہن، ساڈے اغیار ملدے ہن۔ واہ واہ، واہ واہ۔ اور عشقا تیری دنیا دے اصول و ضابطے وکھ ہن، جیہڑے پھلاں دی چاہ رکھدے نیں، انہاں نوں خار ملدے ہن۔ واہ جی واہ، واہ۔ اور تہاڈے ونڈے دا شعر ہے کہ سینہ کوبی کردے ہاں ادن نواگری کر کے۔ ہائے ہائے، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے، کیا بات۔ سینہ کوبی کردے ہاں، سینہ کوبی کردے ہاں ادن نواگری کر کے، تیرا غیراں چ وسنے دے جدن وی تار ملدے ہن۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ دکھ زمانے دے کدائیں لامھے وگا آندن۔ شبنی کلیار، رائے ممدیال کلیار، جی جی۔ سینہ کوبی کردے ہاں ادن نواگری کر کے۔ واہ واہ۔ تیرے غیراں چ وسنے دے جدن وی تار ملدے ہن۔ کیا بات۔ اور سارے دکھ زمانے دے کدائیں لامھے وگا آندن۔ سارے واسطے شعر ہے۔ سارے دکھ زمانے دے کدائیں لامھے وگا آندن۔ او اپنے رنگ دے شاہ ہوندن جدن میخوار میخوار ملدے ہن۔ واہ جی واہ، کیا بات۔ اور وضو کر کے میں سوندا ہاں راضی اس دیہاڑے توں۔ آہا، کیا بات۔ وضو کر کے میں سوندا ہاں راضی اس دیہاڑے توں، میں سنیا خواب وچ آ کے میرے سرکار ملدے ہن۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات، کیا بات۔ سوہنا گاج روون دی سو کوہاں تے جاندی ہے، جدن ہجراں دے مٹھے ہوئے دو ماتمدار ملدے ہن۔ واہ واہ، واہ واہ۔ اور میں اتھرو پوچھاں کس کس دے، بناں کس دا سہارا میں، تیری اکھیں توں اترے ہوئے ہزاراں یار ملدے ہن۔ ہزاراں یار ملدے ہن۔ واہ جی۔ پیراں چ آبلے ہوندن تے منہ تے دھوڑ حسرت دی، سجن پیارے تاں مل جاندن مگر دشوار ملدے ہن۔ واہ واہ، واہ۔ آخری نظم نکی جیڈی کہ جی بھائی بلال جانی صاحب دا حکم ہے کہ کل پرانے بکسے وچوں کڈھیاں دو تصویراں میں۔ ہائے ہائے، واہ جی واہ، واہ جی واہ۔ کل پرانے بکسے وچوں، بھائی شہزاد قمر صاحب۔ جی، کل پرانے بکسے وچوں کڈھیاں دو تصویراں میں، ہک تاں پچھلے سال چھکائی آئی، دوجی تیرے نال چھکائی آئی۔ ہاں، واہ جی واہ، جیو راضی صاحب، جیو۔ تیری کیا بات ہے۔ ہک تاں پچھلے سال چھکائی آئی، دوجی تیرے نال چھکائی آئی۔ ہک تے خدو خال انوگا، دوجی چن کرمانی پئی اے۔ میرے وانگوں ہجر دا کنڈا لگدا اے اوہنوں وی پڑیا ہویا اے، جیہڑا رنگ دوڑیا ہویا اے۔ ہائے ہائے ہائے، کیا بات، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات۔ واہ رے واہ، واہ رے واہ۔ پچھاں ہٹ ہن وطن تے جند جیوی، لائی کھلی ای موت کڑکی۔ بھائی واہ، بھائی واہ۔ پچھاں ہٹ ہن وطن تے جند جیوی، لائی کھلی ای موت کڑکی۔ اساں کیریاں دے دروازے تے تہاڈی کدی وی ڈھو نہیں ڈھکی۔ واہ جی واہ۔ اور ودا منہ بکلی اچ دے کے رونا۔ واہ جی واہ۔ تہاڈی اجے تائیں ضد نہیں مکی۔ واہ جی واہ۔ انج لگدا ہے اگلی عید تہاڈی میرے باجھ نبھنی سکی۔ واہ جی واہ، کیا بات ہے راضی صاحب، کیا بات ہے۔ عاقب صاحب، حکم آ گیا، نہیں تاں میں تاں تہاڈے ٹائم the پتہ ہے جی۔ پچھاں ہٹ ہن وطن تے جند جیوی، لائی کھلی ای موت کڑکی۔ واہ جی واہ۔ اساں کیریاں دے دروازے تے تہاڈی کدی وی ڈھو نہیں ڈھکی۔ اور ودا منہ بکلی اچ دے کے رونا، تیری اجے تائیں ضد نہیں مکی۔ انج لگدا ہے اگلی عید تہاڈی میرے باجھ نبھنی سکی۔ واہ جی واہ، کیا بات ہے راجہ صاحب، بہت اعلیٰ، بہت خوب۔ زندگی تاڑی ہونی چاہیے بھائی۔